کسے دے جدوں کوئی پتر مردا ہے نا، اوہدا دکھ پیو نوں ہوندا ہے۔ اپنا دکھ بیان کرسن جنہاں دے لائی ہوئی بوٹی اج دے محفل دے صاحب صدر تہاڈے سامنے تشریف لیاندن، جناب حاجی عبداللطیف شیدائی صاحب۔ اوہ اپنا دکھ بیان کرسن کہ پتر دا دکھ کیویں ہوندا ہے۔ جناب ملک حاجی عبداللطیف شیدائی صاحب۔ تشریف رکھو جی سارے آپ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں شکر گزار ہاں پنجاب دے سارے خوبصورت لکھاریاں دا کہ اسلام آباد توں فیصل آباد تک، چنیوٹ جھنگ دے اچھا لکھن آلے لکھاری میرے عزیز ناصر طیب دی مکان واسطے تشریف لے آئے۔ میں انہاں دا بہت سارا شکر گزار ہاں۔ گھر دا پیر رولا ہوندا ہے، لیکن اج بھراواں نوں تے وسیب نوں ایہہ ضرور پتہ لگسی، لگا ہوسی کہ گھر دے پیر نوں ہولا نہیں سمجھنا چاہیدا۔ سارے دوستاں، میں سمجھدا بیٹھا بھئی مینوں مکان پیش کردے پئے، تے میں ہن ساریاں نوں نویکلی مکان پیش کرنی ہے جی۔ سب توں پہلے اتھے اس بندے the time ہی بندا۔ یقیناً میں نہ کدی خوشامد کیتی ہے تے نہ مینوں ول آیا ہے۔ طبیعت خراب آہی اس بندے دی۔ میں آکھیا مڑ انج ہے بھئی تیری حاضری کیویں لگنی چاہیدی ہے۔ میں ہک اس دا شعر پہلے پڑھساں تے مڑ میں اپنی حاضری شروع کریساں۔ شعر انجم صاحب کہ الطاف سنگت دے قافلے دی کوئی جدن کہانی لکھسی۔ الطاف سنگت دے قافلے دی کوئی جدن کہانی لکھسی، کوئی ہاٹھ چا لکھسی بیلیاں دی، کوئی بھج گئی ڈھانی لکھسی۔ الطاف سنگت دے قافلے دی کوئی جدن کہانی لکھسی، کوئی ہاٹھ چا لکھسی بیلیاں دی، کوئی بھج گئی ڈھانی لکھسی۔ اور کوئی لکھسی لوڑ جوانی دے، کوئی لکھسی لوڑ جوانی دے، کوئی عمر وہانی لکھسی۔ کوئی لکھسی لوڑ جوانی دے، کوئی عمر وہانی لکھسی۔ لکھے جدن وی درد حیاتی دے، کوئی تائب دا ہانی لکھسی۔ لکھے جدن وی درد حیاتی دے، کوئی تائب، انہاں ڈھیر پتہ ہوندا ہے نا جی۔ لکھے جدن وی درد حیاتی دے، کوئی تائب دا ہانی لکھسی۔ میں ہک حقیقت توں شروع کردا پیاں تے او اجہی حقیقت میں تہاڈے گوش گزار کردا پیاں کہ جتنے احباب بیٹھے ہن او سارے وی تسلیم کریسن تے جنہاں جنہاں وی سنیا اس ویڈیو دے ذریعے او وی تسلیم کریسن۔ میں ہک ایسی حقیقت عرض کردا پیاں ہک شعر دے روپ وچ کہ انا دے پجاری انا وچ ہی مست آئیں۔ انا دے پجاری انا وچ ہی مست آئیں۔ انا دے پجاری انا وچ ہی مست آئیں۔ کر کر کے ضداں رسا باندے بخت آئیں۔ انا دے پجاری انا وچ ہی مست آئیں۔ کر کر کے ضداں رسا باندے بخت آئیں۔ اوئے جیندے توں نفرت تے موئے دے قصیدے، یقیناً اسیں لوگ مردہ پرست آئیں۔ جیندے توں نفرت۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ مہربانی جی۔ انا دے پجاری انا وچ ہی مست آئیں۔ ہر بندہ گریبان وچ جھاتی ماری ہے نا۔ بھئی جیندیاں گل نہیں سننی تے مویاں اسی ٹرکاں دے پچھوں لکھا دینے آں، تیرے جانے کے بعد تیری یاد آئی۔ او قوم ہے نا جی۔ انا دے پجاری، انا وچ ای مست آئیں۔ کر کر کے ضداں رسا باندے بخت آئیں۔ اور جیندے توں نفرت تے موئے دے قصیدے، یقیناً اسیں لوگ مردہ پرست آئیں۔ ہک قطعہ تعزیت دے حوالے نال کہ ادب دی نگری وسا گیا ہے۔ ادب دی نگری وسا گیا ہے، او ڈھگ شاگرداں دے لا گیا ہے۔ مہربانی۔ بڑی آواز۔ ادب دی نگری وسا گیا ہے، او ڈھگ شاگرداں دے لا گیا ہے۔ بنا نہیں سکیا محل تے ماڑی، لطیف ناں تاں بنا گیا ہے۔ بنا نہیں سکیا محل تے ماڑی، بنا نہیں سکیا محل تے ماڑی، لطیف ناں تاں بنا گیا ہے۔ ہک کسے وسدے دور دے وچ ہک گل میرے نال ناصر علی تائب شیئر کیتی۔ ہک گل میرے نال شیئر کیتی۔ اس گل نوں میں ہک شعر دے وچ اپنایا ہے۔ او جتھے گل ہوئی، سارے دوست سمجھن والے تشریف فرما ہن کہ او محنت دا پھل ہا تے فن دی کرامت۔ انجم صاحب، او محنت دا پھل ہا تے فن دی کرامت، جے تینوں وی اونج بندے جھکن تاں دسیں۔ ہاں، او محنت دا پھل ہا تے فن دی کرامت، جے تینوں وی اونج بندے جھکن تاں دسیں۔ بندیاں دا رش پہلے وانگوں نہ ہوسی، جے ہن کاراں بوہے تے ڈھکن تاں دسیں۔ ہاں، بہت مہربانی، مہربانی۔ بندیاں دا رش پہلے وانگوں نہ ہوسی، جے ہن کاراں بوہے تے ڈھکن تاں دسیں۔ دوستو، ہر بندے دا اپنا انداز، اپنا طریقہ، اسلوب ہوندا ہے لکھن دا۔ جے تہاڈا ذوق ہویا تاں میں 5-10 منٹ ضرور تہانوں سنیساں۔ میرے ول توجہ کریسو کہ منی بیٹھا ہے دل ہاریاں، منی بیٹھا ہے دل ہاریاں، گڈیں ڈھیر چوا گیوں بھاریاں۔ منی بیٹھا ہے دل ہاریاں، گڈیں ڈھیر چوا گیوں بھاریاں۔ اس کوٹھے سائیں پیوں کالیا، جیہدا بوہا نہ کئی باریاں۔ اس کوٹھے سائیں پیوں کالیا، جیہدا بوہا نہ کئی باریاں۔ اور کسے پاسوں دس پاؤ ڈھولیا، کسے پاسوں دس پاؤ ڈھولیا، بدھی کھلیاں ن اکھیاں تاریاں۔ کسے پاسوں دس پاؤ ڈھولیا، اکھیں بدھی کھلیاں ن تاریاں۔ اور آ ویکھ پرانے روگیا، آ ویکھ پرانے روگیا، میرے ہاں تے چلدیاں آریاں۔ آ ویکھ پرانے روگیا، میرے ہاں تے چلدیاں آریاں۔ اور تیرے مانن پتر جوانیاں، تیرے مانن پتر جوانیاں، کدی نہ ویکھن دشواریاں۔ منی بیٹھا ہے دل ہاریاں، گڈیں ڈھیر چوا گیوں بھاریاں۔ اور انجم صاحب، کہ نہیں راہنا جیون جوگیاں، نہیں راہنا جیون جوگیاں، وارو واری لگنیاں واریاں۔ نہیں جیونا جیون جوگیاں، نہیں راہنا جیون جوگیاں، وارو واری لگنیاں واریاں۔ اور مد وچھڑیاں ہوئی پردیسیا، نارا صاحب، مد وچھڑیاں ہوئی پردیسیا، ہوراں دیس تے مار اڈاریاں۔ مد وچھڑیاں ہوئی پردیسیا، ہوراں دیس تے مار اڈاریاں۔ اچھا، ایویں ہوسن رب دیاں مرضیاں، اساں چپ دیاں بکلیں ماریاں۔ اچھا، ایویں ہوسن رب دیاں مرضیاں، اساں چپ دیاں بکلیں ماریاں۔ اور ہنجوں وگدیاں نال مناونا اے۔ ہنجوں وگدیاں نال مناونا اے تیرا تائب سوگ لکھاریاں۔ ہنجوں وگدیاں نال مناونا اے تیرا تائب سوگ لکھاریاں۔ منی بیٹھا ہے دل ہاریاں، گڈھیں ڈھیر چوا گیوں بھاریاں۔ ہک ہور بحر ویکھنی انجم صاحب، کہ ڈوگھے ہک فنکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے ہک فنکار نوں یاد کریسو پئے، اے اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے ہک، ڈوگھے ہک فنکار نوں یاد کریسو پئے، اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ اور مرضاں جس نوں سدھیاں ہوون دتا نا، مرضاں جس نوں سدھیاں ہوون دتا نا، روگی تے بیمار نوں یاد کریسو پئے۔ مرضاں جس نوں سدھیاں ہوون دتا نا، روگی تے بیمار نوں یاد کریسو پئے۔ شعر ویکھنا کہ اوکھے قافیے نال ردیفاں اوکھیاں دے۔ اوکھے قافیے، اوکھے قافیے نال ردیفاں اوکھیاں دے، اسلوب ہر لفظ قطار نوں یاد کریسو پئے۔ اسلوب ہر لفظ قطار نوں یاد۔ شعر ویکھنا شعراء کرام کہ دوہڑا جگر دا خون تے منگدا اے جگ راتے۔ دوہڑا جگر دا خون تے منگدا اے جگ راتے، دوہڑے دے لکھیار نوں یاد کریسو پئے۔ دوہڑے دے لکھیار نوں یاد کریسو پئے۔ ہک دکھ دی گل، شعر ہک آ گیا کہ پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ، پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ، غربت دے نچکار نوں یاد کریسو پئے۔ پھردے بیلی ہوندیاں اس دے ویہڑے وچ، غربت دے نچکار نوں یاد کریسو پئے۔ اور پڑھیاں لکھیاں پورا جدن نہ گھر کیتا۔ پڑھیاں لکھیاں، پڑھیاں لکھیاں پورا جدن نہ گھر کیتا، گڑھے ہوئے دے افکار نوں یاد کریسو پئے۔ گڑھے ہوئے دے افکار نوں یاد کریسو پئے۔ اور ادبی کٹھ اچ ویکھ کے راج خزاواں دا، ادبی کٹھ اچ ویکھ کے راج خزاواں دا، لد گئی جھوک بہار نوں یاد کریسو پئے۔ لد گئی جھوک بہار نوں یاد کریسو پئے۔ تے شعر ویکھنا اے، ضرور توجہ کریسو کہ دلاں دی گڈھ ترپ دا کاریگر ٹریا اے۔ دلاں دی، مہربانی سائیں۔ دلاں دی گڈھ ترپ دا کاریگر ٹریا اے، سوز دی ترٹ گئی تار نوں یاد کریسو پئے۔ دلاں دی گڈھ ترپ دا کاریگر ٹریا اے، سوز دی ترٹ گئی تار نوں یاد کریسو پئے۔ تے تائب ورگی کھیڈ لطیف کھڈیونی نہیں۔ تائب ورگی کھیڈ لطیف کھڈیونی نہیں، لفظاں دے کھڈکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے ہک فنکار نوں یاد کریسو پئے، اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ میں تابعدار جی نارا صاحب، مقطع ہے جی کہ تائب ورگی کھیڈ لطیف کھڈیونی نہیں، تائب ورگی کھیڈ لطیف کھڈیونی نہیں، لفظاں دے کھڈکار نوں یاد کریسو پئے۔ ڈوگھے ہک فنکار نوں یاد کریسو پئے، اجڑی ساندل بار نوں یاد کریسو پئے۔ سائیں، دوہڑے میں چار تہانوں سناونے نیں، تے چار دوہڑیاں توں پہلے میں ہک بولی تہانوں سناون والا کہ کھتی بھوئیں چ دوہڑے دی لگی، کھتی بھوئیں چ دوہڑے دی لگی، لکھاری جداں اکھیں نوٹیاں۔ مہربانی سائیں۔ بہت مہربانی سائیں۔ کھتی بھوئیں چ دوہڑے دی لگی، لکھاری جداں اکھیں نوٹیاں۔ ہک ہور بولی میں تہانوں اتھائیں، میرا دل آ میں سناواں، پتہ نہیں مڑ لکھی۔ ویکھیے کدے بولی، ایدے ودھی ہوسی۔ ساڈے ہر گل دا ہر بندے نوں نہیں پتہ ہوندا، جنہاں نوں پتہ ہے انہاں نوں ڈھیر سمجھ آوسی۔ ساڈے مک گئے روسے تے منیوے۔ ساڈے مک گئے روسے تے منیوے تے ستھیاں دی بھینی بھج گئی۔ دوہڑے چار سہی، سنسو کہ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ آیا۔ میری جند ازمائشاں جوگی نہ، مینوں انج ازماونا نہ آیا۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ آیا۔ بن کھیڈ لطیف دی اکھیاں دی، میرا شغل ونجاونا نہ آیا۔ او بڑیا نبھے ودی ہا رسن منیون وچ، نبھے ودی ہا رسن منیون وچ۔ بڑی مہربانی سر۔ نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ آیا۔ نبھے ودی ہا رسن منیون وچ، نواں دیس وساونا نہ آیا۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ آیا۔ اجاں تائب تیریاں لوڑاں ہن، ایڈا کاہلا جاونا نہ آیا۔ اور انجم صاحب، میرے ترے شعر تیرے واسطے۔ سنن والے تاں سارے میرے احباب بیٹھے، تہانوں کوئی ڈھیر گلاں دا ہی پتہ ہے کہ کوئی رولا جھگڑا جھیڑا نہ، کوئی رولا جھگڑا جھیڑا نہ، کسے دعوے توں کم رٹھ رہے۔ کوئی رولا جھگڑا جھیڑا نہ، کسے دعوے توں کم رٹھ رہے۔ لکھ رنجشاں ہوسن دل دے وچ، اسیں باہروں پر ہک مٹھ رہے۔ لکھ رنجشاں ہوسن دل دے وچ، اسیں باہروں پر ہک مٹھ رہے۔ اور رلے بیٹھا ویکھ لطیف اسانوں، آؤندے ملکھ دے منہ وچ ٹھٹھ رہے۔ جوکھے جکھن ہے فطرت بوریاں دی، بارے بار پچیندے اٹھ رہے۔ جوکھے جکھن ہے فطرت بوریاں دی، بارے بار پچیندے اٹھ رہے۔ شعر سنسو کہ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے، اوہدی سوچاں دی اڑول چوں۔ مہربانی سائیں۔ کڈھن آلیاں، کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے، اوہدی سوچاں دی اڑول چوں۔ انجے گل دی گل نہ کر چھڑدا، کائی گل ہا لبھدی گل چوں۔ انجے گل دی گل نہ کر چھڑدا، کائی گل ہائی لبھدی گل چوں۔ اچھا، تے اوکھاں بھوگ کے آخر نکل گیا ہے۔ اوکھاں بھوگ کے تائب نکل گیا ہے، مجبوریاں دی دلدل چوں۔ اوکھاں بھوگ کے تائب نکل گیا ہے، مجبوریاں دی دلدل چوں۔ سلھ ہور لطیف ہک بھر گئی ہے میرے ادب دے تاج محل چوں۔ سلھ ہور لطیف ہک بھر گئی ہے۔ کڈھن آلیاں بہوں کجھ کڈھ لینا ہے، اوہدی سوچاں دی اڑول چوں۔ انجے گل دی گل نہ کر چھڑدا، ہائے، کائی گل ہائی لبھدی گل چوں۔ اور اوکھاں بھوگ کے آخر نکل گیا ہے، مجبوریاں دی دلدل چوں۔ سل ہور لطیف ہک بھر گئی ہے میرے ادب دے تاج محل چوں۔ اے بڑی توجہ دے نال تساں سنیا تے میرا اے آخری دوہڑا وی تساں بڑی توجہ دے نال سنسو، میں امید کرینا کہ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی۔ انجم ڈھیر سارا میرے ول خیال رکھیں، میں اخیر تے کئی گل کرنا۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ کئی انج دے پھل وی ترنڈ لئے سوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ کئی انج دے پھل وی ترنڈ لئے سوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ تے پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا اے۔ پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا اے، میرے وائے توں باہلا بھار اے۔ پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا اے، میرے وائے توں باہلا بھار اے۔ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں، بڈھے جھاڑ دا کی اعتبار اے؟ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں۔ میرے ادبی چمن دی لٹ پٹ لئی تقدیر لطیف بہار اے۔ کئی انج دے پھل وی ترنڈ لئے سوں، ہائے ہائے کیتی چودھار اے۔ اور پدھ پیچ دا ڈاڈھا پک ہوندا اے، میرے وائے توں باہلا بھار اے۔ جداں پھل تے بوٹیاں نہیں رہیاں، بڈھے جھاڑ دا کی اعتبار اے۔ انجم صاحب، ہک بولی سنسو کہ واری وڈیاں دی نکیاں پگائی، واری وڈیاں دی نکیاں پگائی، بڈھاپے وڈا اوکھا ہوونا اے۔ واری وڈیاں دی نکیاں پگائی، بڈھاپے وڈا اوکھا ہوونا اے۔ آخر تے دو تن بولیاں سماعت فرما لو کہ ادھ مویا مینوں کر چھڈیوئی، ادھ مویا مینوں کر چھڈیوئی وے گولا کوئی لگی پھوٹیا۔ ادھ مویا مینوں کر چھڈیوئی، ادھ مویا مینوں کر چھڈیوئی وے گولا کوئی لگی پھوٹیا۔ اور شالا ودھن تے کھٹن کروڑے، شالا ودھن تے کھٹن کروڑے، کوئی تائب دوجا نہیں جمنا۔ شالا ودھن تے کھٹن کروڑے، کوئی تائب دوجا نہیں جمنا۔ آخری بولی میں اپنے پوترے دی نذر کردا پیاں، اسد دی، کہ پگ بنھن تے لگدا اے لازا، پگ بنھن تے لگدا اے لازا، بچان تے حیاتی لگدی۔